الحمد لله نحمده ونستعينه ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سب پڑھیے، الصلاة والسلام عليك يا رسول الله. شہدائے کربلا، محفل پاک بمقام ڈیرہ بشیر احمد سرگانہ برامکے، تلاوت حافظ دوست محمد اور نقابت جناب قاری اسد منیر چشتی صاحب۔ خاور علی سرگانہ صاحب اور باقی سارے احباب، اللہ تعالیٰ آپ سب احباب نوں جزائے خیر نال نوازے۔ اب ایسا کریا کرو، جیہڑے وی تسی اپنیاں تہاڈیاں برادریاں کاسٹ نیں نا، زمین دیاں کاغذاں وچ لکھایا کرو۔ مذہبی کاسٹ وی ہے ساڈی اک، کہ اسی بھئی چشتی آں، صابری آں۔ تو جدوں اپنا اشتہار چھپاؤ، اودوں سرگانہ دے نال ایہہ وی لکھیا کرو بھئی ایہہ اوہ سرگانہ ہے جیہڑا چشتی ہو گیا، صابری ہو گیا، نقشبندی ہو گیا، جس وی تہاڈا آ نجف ہے، ہن اوہ اپنے ناں نال عطاری لکھدا ہے، حالانکہ کھرل ہے۔ ایویں؟ ایہہ ساڈی ایہہ وی اک پہچان ہے کہ اسی کون آں۔ تو اس دا وی اظہار بھائی کریا کرو کہ بندے دا جو مشرب ہے، جو اس دا، ایندے نال اوویں بندیاں نوں پتہ لگ جاندا ہے بھائی ایہدا اگلا شناختی کارڈ ویکھن دی لوڑ کوئی نہیں، ایہہ بندہ کس مائنڈ the ہے اور کیویں دا ہے۔ انہاں نوں وی اندازہ ہو جاندا اشتہار پڑھن والیاں نوں، بندہ ایسے۔ لہذا ہک ہور دوسری نے، جدوں آندا ہے نا کوئی وی بندہ مذہبی آدمی، جن دے نال یا تہانوں محبت ہووے، تے سٹیج دے اور اوہدے درمیان نہیں کھڑا ہونا چاہیدا، سائیڈاں تے کھڑیا ہونا چاہیدا ہے، تاکہ اوہ چلدا وی جائے تے ساریاں نال ملاقات وی ہوندی جائے۔ جدوں تسی اگوں روک لیندے ہو، راستہ ڈک لیندے ہو، تے فیر اوہ چار چفیروں اک جھرمٹ بن جاندا ہے اور بدمزگی بن جاندی ہے۔ جیہڑے پھول نیں، ایہہ راستے تے وچھائے جاندے نیں، اتے مرن توں بعد سٹے جاندے۔ جتھے اللہ اور اوہدے رسول دا ذکر ہونا ہے، پنج تن پاک دا ذکر ہونا ہے، چار یاراں دا ذکر ہونا ہے، بھائی، اوس تھاں تے برکتاں ہی برکتاں ہو جان۔ ایہہ بڑیاں مقدراں نال موقع ملدا ہے کہ بندہ اپنا وقت، اپنا پیسہ، اپنی کوشش دین واسطے لگا سکے۔ ماشاءاللہ، ایہہ بچے اس نے اس محفل دا اہتمام کیتا ہے برامکیاں وچ، ماشاءاللہ۔ تو اللہ رب العزت انہاں نوں اس دا اجر دیوے اور اپنا کرم اور اپنا فضل انہاں دوستاں تے نازل کر دیوے۔ عزیزانِ محترم، اہل بیت، حضور دے گھر والے، سادات سید کرماں والے، ایہہ شروع ہوئے نیں میرے نبی پاک سرکار دی اولاد وچوں، فاطمہ زہرا وچوں۔ ٹھیک ہے؟ سادات دا جو حسن اور حسین سن، انہاں نوں حضور نے فرمایا، الحسن والحسین سیدا شباب اہل الجنۃ۔ امام حسن نوں گود وچ بہا کے تے حضور نے فرمایا، ھذا ابنی سید، یہ میرا بیٹا حسن سید ہے۔ تو انہاں سیداں دی جو زندگی ہے، جو انہاں دا طرز حیات ہے، اس نوں ہی سمجھن واسطے محفل ہوئی۔ تے اسی انہاں نوں منن والے جو ہاں، بولدے پئے ہو بھائی؟ اسی جیہڑے انہاں نوں منن والے ہاں، اسی ایہہ ویکھیے کہ انہاں سرکاراں دا رنگ کی سی زندگی دا۔ اپنے آپ نوں اوس رنگ وچ رنگنا ہے جی، تاکہ جدوں ساڈی انہاں نال ملاقات ہووے دیہاڑے حشر دے، تے اوہ ایہہ سانوں پسند کر کے فرما دین بئی ایہہ ساڈے نوکر منن والے نیں، اسی انہاں تے راضی ہاں۔ عزیزو، ساتھیو، امام حسن اور امام حسین دوویں بھرا اور دو بھیناں مولا علی سرکار نوں اللہ تعالیٰ نے عطا فرمائی۔ بی بی فاطمہ دے بطن پاک وچوں پنج اولاداں پیدا ہوئیاں۔ قابل غور بات کہ پنجے حضور دے ہوندیاں پیدا ہوئیاں۔ حضرت علی فرماندے نیں، جدوں میرا بیٹا حسن پیدا ہویا ہے، جاء النبی صلی اللہ علیہ وسلم فقال ارونی ابنی۔ حضور نے فرمایا، میرا بیٹا مینوں وکھاؤ۔ جدوں امام حسن پیدا ہوئے نا، تو حضور گھر اپنی بیٹی دے تشریف لیائے اور فرمایا، میرا بیٹا مینوں وکھاؤ۔ اور پچھیا، ما سمیتموہ، تساں اس بچے دا نام کی رکھیا ہے؟ تو مولا علی فرمایا، ایہدے وچ بہت ساریاں روایتاں نیں۔ اک روایت چ اے کہ آپ نے نام حمزہ رکھیا اے۔ اک روایت چ اے کہ آپ نے نام حرب رکھیا اے۔ اک روایت چ اے کہ مولا علی فرمایا، تہاڈے توں اسی سبقت کیویں لے سکنے آں، بیٹے تہاڈے نیں، نام تساں رکھنا۔ مگر ساریاں روایتاں دا نچوڑ ایہہ وے کہ حسن اور حسین دا نام رکھیا حضور نے۔ سمجھ آ گئی بھائی؟ ایہہ روایتاں جیہڑیاں نا تاریخ دیاں، ایہہ ڈھیر ساریاں ہوندیاں نیں تے روایتاں نال دین نہیں بندا۔ جیہڑیاں تاریخی روایتاں بندے پڑھدے نیں، انہاں نال دین سمجھ چ نہیں آوندا۔ دین سمجھ چ آؤنا اے قرآن پڑھیاں اور حضور دی زبان وچوں نکلے ہوئے پاک فرمان نوں پڑھیاں۔ سرکار فرمایا، بھئی کی نام رکھیا؟ انہاں آکھیا جی حرب، جنگ باز دا معنی، جنگ کرنے والا۔ آپ نے فرمایا، بل ھو حسن، نہیں، ایہدا نام حسن اے۔ تو مولا فرمایا علی نے کہ سوہنیا پتر، تہاڈا اے، تساں ناں رکھیا، ٹھیک۔ مولا علی فرماندے نیں، لما ولد الحسین، جب حسین تشریف لائے دنیا تے، فجاء النبی فقال ارونی ابنی، مڑ حضور آئے تے فرمایا، میرا بیٹا مینوں وکھاؤ۔ حضور نے تکیا، فرمایا، کی نام رکھیا جے؟ فرمایا مولا علی نے، جی اسی نام اوہی رکھیا حرب۔ آپ نے فرمایا، بل ھو حسین، نہیں، اس دا نام حسین اے۔ فرماندے نیں مولا علی، جدوں میرا تیسرا بیٹا پیدا ہویا تے حضور پھر تشریف لیائے اور فرمایا، کی ناں رکھیا جے؟ یا رسول اللہ، اساں نام حرب رکھیا اے۔ فرمایا، نہیں، بل ھو محسن، میں اس دا نام محسن رکھیا اے۔ تھوڑا جیہا ذہن نوں جگا کے تے بیدار ہو کے گل سمجھ لو۔ حدیث دسدی پئی اے کہ ترواں پتراں دے نام حضور نے اپنی حیات وچ رکھ دتے نیں۔ ایہدا مطلب اے کہ نبی پاک سرکار توں بعد بی بی فاطمہ ول کوئی بیٹا پیدا نہیں ہویا، نہ کوئی ہون والا سی۔ ایہہ بیٹا، جس بیٹے دی ذکر تے لوگ رولا پاندے نیں کہ او بی بی پاک دے بطن وچ آئے تے حضرت عمر دروازہ سٹ کے شہید کیتا اے، او بیٹا تے پیدا ہی حضور دے زمانے چ ہویا اے تے ایہہ واقعہ بعد وچ ہویا اے، لہذا ایہدا مطلب اے، ایہہ بنایا گیا اے۔ اچھا، واقعہ بنایا کیوں جاندا اے؟ واقعہ بنایا اس واسطے جاندا اے تاکہ امت وچ تفرقہ بازی کیتی جائے، بندیاں نوں لڑایا جائے، اک دوسرے دی مخالفت کرن، اک دوجے نال لڑن، اکٹھے نہ ہون۔ جس دن ملک پاکستان وچ فرقہ واریت ختم ہونی اے، اس دن پاکستان وچ نظام مصطفیٰ آ جانا اے۔ سمجھ آ گئی؟ لہذا جیہڑے حضور دے نظام توں خوف زدہ نیں، او فرقیاں نوں فروغ دیندے نیں اور ہوا دیندے نیں۔ مولوی تیار کیتے، بندے تیار کیتے، جیہڑے وچ فرقہ واریت کر کے امت نوں لڑا دین۔ تو آپ حضرات ایسی فرقہ وارانہ چیزاں توں بچے رویا کرو اور حضور دے صحابہ توں بدگمان نہ ہونا، نہ حضور دی آل توں بدگمان ہونا، آل نال وی محبت رکھنا اور اصحاب نال وی محبت رکھنا۔ ہے توجہ جناب؟ تہانوں اللہ برکت دیوے اور اللہ تہانوں خیر نصیب فرمائے۔ عزیزانِ محترم، تو حضرت امام حسن، حسین اور محسن تراوے حضور دی حیات وچ پیدا ہوئے اور حضرت محسن بچپن وچ ہی وفات پا گئے، اس توں انہاں دا زیادہ تذکرہ نہیں ہوندا۔ اوہ بچپن وچ ہی فوت ہو گئے۔ دوسرے دوویں بیٹے جیہڑے رسول اللہ دے سن، انج حضرت علی دے 18 پتر آہے، نو شادیاں آہی، نو شادیاں، 18 پتر، لیکن انہاں وچوں سید کہلائے نیں حسن تے حسین تے یا انہاں دی اولاد۔ توجہ ہے؟ تو انہاں نال نبی پاک دا پیار وکھرا سی۔ مولا علی نے دوجیاں ساریاں شادیاں حضور دے وصال توں، فوت ہون توں بعد کیتیاں۔ بچے وی بعد وچ پیدا ہوئے نیں تے شادیاں وی فوت ہون توں بعد کیتیاں نیں۔ نبی پاک سرکار دے ہوندیاں علی پاک دے گھر پیدا ہی ایہہ ہستیاں ہوئیاں نیں تے انہاں نال نبی پاک دی محبت دی انتہا ہے۔ انہاں دے نانا جان لگدے سن پھر حضور۔ اور گل دی رمز اے، نبی سرکار فرماندے آہے کہ ہر بندے دا جیہڑا نسب ہے، نسل ہے، اوہدیاں پتراں توں چلدی ہے، مگر میرا نسب تے میری نسل میری بیٹی فاطمہ ہی چوں چلے گی۔ یعنی حسن تے حسین پیدا علی چوں ہوئے نیں، پر پتر حضور دے نیں۔ ایہہ گل ہے جی سمجھنا کہ پیدا علی پاک وچوں ہوئے نیں، مگر بیٹے رسول اللہ دے نیں۔ اور انہاں دوہاں ہستیاں دیاں شخصیات وی، عادات وی اور صورت وی اور سیرت وی رسول اللہ نال ملدی آہی۔ امام حسن سر توں لے کے سینے تک حضور نال ملدے آہے تے امام حسین سینے توں قدماں تک رسول اللہ نال ملدے آہے۔ جدوں دوویں بھرا کٹھے کھلون آ تے انج لگدا جویں حضور دی تصویر کھڑی۔ انج پھر سادات سید سارے ہی کرماں والے نیں، سلام ہے، لیکن حسن تے حسین رب دی اس کائنات وچ سب توں وڈے سید گزرے، حضور دی اولاد وچ۔ الحمدللہ رب العالمین۔ ساڈا ایمان اور ساڈا عقیدہ ہے، درد گھرانے دا جی جی بڑا سوہنا۔ حیدر دے گھرانے دا ہر جی اے، اوہی تے مڑ سارے ہی سوہنے نا۔ الحمدللہ رب العالمین۔ حیدر دے گھرانے دا جی جی بڑا سوہنا، حیدر دے گھرانے دا۔ عزیزانِ ذی وقار، میرے اعلیٰ حضرت بولے نے فرماندے نیں، کیا بات رضا چمنستانِ کرم کی، زہرا ہے کلی جس میں حسین اور حسن پھول۔ مل کے ذرا پیار نال کہہ لو، حیدر دے گھرانے۔ ہلا بھائی، نہیں پڑھیندا تے اسد تاں پڑھے۔ دوجے سندے رہو۔ لے ہور ہن میں نال پنج سوزی لے آوندا تے تساں آکھنا بھلا ہن اسی پیراں نوں ٹوریے یا انہاں نوں ٹوریے؟ مڑ دوانی وقت پاؤنا تے میں اس توں آہنا بھئی جٹ دا جٹ بن لو، آکھیا سوزی اگاں تے رل کے پڑھ لئی۔ ہن میں نال لیاوندا، اک گڈی انہاں دی بھر لیاوندا۔ تساں آکھنا اساں تاں ہک دیسی مرغا پکایا، پیر نے بوٹی بوٹی لینی نہیں، تے دیگ دے بندے پیر نال لئی ودے۔ گل دی سمجھ آئی ہے کوئی؟ عطاری صاحب، ایہہ نہ لائیو چلایا ہے، تہاڈی مہربانی ہے۔ بھائی صاحب، اساں تے تہاڈے پیار توں کلے ہی آ جانے آں تے کلے ہی ذکر کر کے تے ٹپ کر کے ٹر جائیدا ہے، تاکہ تبلیغ دین ہو جائے۔ تے رل کے کریا کرو، ثواب زیادہ ہوندا ہے۔ حیدر دے گھرانے دا جی جی بڑا سوہنا۔ انج کہہ لو، شاہ است حسین بادشاہ است حسین، دین است حسین، دین پناہ است حسین۔ بھائی صاحب، جیہڑا ہور سوکھا پڑھ لینے آں، جیہڑا ساریاں دی زبان تے چڑھ جائے گا۔ نہ پوچھیے کہ کیا حسین ہے، میرا بادشاہ حسین ہے۔ مل کے کہیے، میرا بادشاہ حسین ہے، میرا بادشاہ حسین ہے۔ یہ بات کس قدر حسین جو کہہ گئے معین الدین کہ دین کی پناہ حسین ہے، میرا بادشاہ حسین ہے۔ سوال جب کیا گیا ہے کون تیرا رہنما، تو میں نے کہہ دیا حسین ہے، میرا بادشاہ حسین۔ دیکھو نا بھائی صاحب، ہر بندے توں پچھنا انہیں نا قیامت والے دن وی، بھئی توں کنہاں نوں منن والا ایں؟ کسے آکھنا میں نواز شریف دا منن والا، میرا لیڈر نواز شریف ہے، کوئی آہندا میرا لیڈر عمران خان ہے، کوئی آہندا میرا زرداری لیڈر ہے۔ اچھا بھئی، آکھ لیا جے۔ میرے توں پچھیا گیا، سوال جب کیا گیا ہے کون تیرا رہنما، تو میں نے کہہ دیا حسین ہے۔ میں نہیں آکھنا ایہہ نیں میرے لیڈر، نہ نہ، میں تاں انہاں نوں مگر وی نہ کھلارنا۔ اگے کھلارنا کی، انہاں مگروں مڑ بھج جانا اے۔ توجہ نہیں کیتی؟ بھائی جان، نا، اگے تے کھلارنا ہی بڑا اوکھا اے۔ جنہاں دے اگے حسین ہووے، انہاں انہاں دے پچھے کیویں کھلو لینا؟ مینوں تے آہ سمجھ نہیں آئی۔ الحمدللہ رب العالمین، فقیراں دا عقیدہ اے، میرا رہنما حسین ہے۔ کرم کی انتہا حسین ہے، کرم کی انتہا حسین ہے، میرا بادشاہ حسین ہے۔ شاہ است حسین، بادشاہ است حسین، دین است حسین، دین پناہ است حسین۔ نہ پوچھیے کہ کیا حسین ہے، میرا بادشاہ حسین۔ بولیے، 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 نہ پوچھیے کہ کیا حسین ہے، میرا باد۔ دو جگ اندر لجپالی دی تصویر دا نام حسین اے۔ دو جگ اندر لجپالی دی تصویر دا نام حسین اے، جیں کفر دا سینہ چاک کیتا، اس تیر دا نام حسین۔ در اصل اسلام دی دنیا تے تشہیر دا نام حسین، میں پارس کیوں نہ فخر کراں، میرے پیر دا نام حسین۔ نہ پوچھیے کہ کیا حسین ہے، میرا بادشاہ حسین ہے، نہ پوچھیے کہ کیا حسین ہے۔ جنہوں سمجھ آئی اے بھائی، میرے نال پڑھنا تے او سی اے نا بھائی۔ جتھے اللہ دا قرآن فرمائے، إن الله اصطفى آدم ونوحا وآل إبراهيم وآل عمران على العالمين۔ جنہیاں شاناں اللہ بلند کرے، نہ پوچھیے کہ کیا حسین ہے۔ ذرا گل نوں سمجھو۔ جیہڑا میرے نبی پاک دا منہ ویکھے۔ نہیں جی، ہن تہاڈے کول گل نوں تولن والی ترکڑی ہے؟ جیہڑی گل تولدی ہے، او ترکڑی دماغ وچ ہوندی ہے تے دل وچ ہوندی ہے، ہتھاں وچ نہیں ہوندی۔ ترکڑی ہے تے میں گل کرنا۔ جیہڑا میرے نبی دا منہ ویکھ لے نا، منہ ویکھے اک واری، اوہنوں سدن صحابی۔ تے جس منہ ویکھیا ہے، اللہ فرمایا ہے، سوہنیا، مدینے دے منبر توں اعلان کر، لا تمس النار مسلما رآنی، جنہاں میرے محبوب دا منہ ویکھیا ہے، میں حساب کی کرنے، جنت دے چھڈنی۔ اے گل دی ونڈ لو، اے میں کی آکھیا ہے؟ صحابہ نال لڑیا نہ کرو۔ انہاں سرکار دا چہرہ ویکھ لیا تے اللہ منبر توں اعلان کروایا ہے، سوہنیا، جنہاں چہرہ ویکھیا، منہ وکھائی تیری دی صدقے جنت دے چھڈنی۔ اجے گل لگائے، ایہہ نہیں گل جیہڑی میں تہاڈے کولوں تلانی، جیہڑی گل تہاڈے توں تلانی ہے، او اگے۔ اجے تے گل دا مڈھ پیا بننا، بھئی جنہاں سرکار دا منہ ویکھیا ہے، منہ وکھائی دئی دی ہے۔ جنہاں دی شادی ہوئی ہے، انہاں نوں میری گل دی سمجھ آنی، بھئی منہ وکھائی دئی دی ہے۔ اللہ فرمایا ہے، میں اپنے محبوب دی منہ وکھائی ہے جنت دینی۔ جیہڑا میرے نبی دا منہ ویکھے، اوندے نال دوجیاں گلاں سنیاں، او نہ کریا ہے۔ لا تمس النار مسلما رآنی، منہ ویکھن والے نوں جنت دینی ہے۔ ہن سجنو، گل دا وزن کرو، جنہیں سرکار دا منہ ویکھیا اے، او جنتی اے۔ جیندے منہ نوں سرکار چمدے رہے نیں، او حسین کڈا وڈا ہوئے گا۔ تاں نہ پوچھیے کہ کیا حسین ہے۔ بھائی جی، جیہڑا ہتھ نبی دا چم لوے، او جنتی اے۔ جنہوں حضور چمن، او جنتیاں دا سردار اے۔ نہ پوچھیے کہ کیا حسین ہے، کرم کی انتہا حسین ہے۔ نہ پوچھیے کہ کیا حسین۔ اک واری ذرا کھلو جاؤ۔ کسے بندے دے ذہن وچ ایہہ سوال آ سکدا ہے، بھئی مڑ نہ صحابہ دیاں تسی نمازاں ویہندے ہو، نہ صحابہ دیاں تسی روزے ویہندے ہو، نہ انہاں دے عمل ویہندے ہو تے آہندے ہو جنتی نیں۔ ایہہ کی پئے کردے ہو؟ میں کہیا، اک منٹ کھلو بھاجی، اک منٹ کھلو، لڑو نہ، گل سمجھن دیو۔ حضرت حر، حضرت حر، ایہہ یزید دی فوج وچ افسر آہے، یزید دی فوج دے آفیسر آہے۔ جدوں امام پاک نال یزید جنگ چھیڑی اے، ساریاں توں پہلاں ایہہ آ کے سامنے آئے۔ امام حسین دے سب توں پہلے جیہڑے سامنے بندہ آیا ہے نا یزید دی طرفوں، او حر نیں۔ امام پاک کوفہ جانا چاہندے آہے، اس بندے آکھیا، میں تہانوں کوفے نہیں جان دینا، میری مجبوری ہے، میں گورنمنٹ دا ملازم ہاں، ایتھوں اگاں نہیں جانا۔ جیہڑی سڑک کوفے نوں پئی جاندی ہے، امام اوہندے توں لہہ کے ہیٹھاں ہوئے تے ایہہ وی نال نال ٹر پئے۔ راہ توں لہہ کے امام جس تھاں تے تشریف لے آئے، اس تھاں دا ناں سی کربلا۔ ٹھیک ہے، اوتھے امام پاک نوں روک لیا۔ ایہہ 2 محرم دی گل ہے۔ 3، 4، 5، 6، 7 تائیں اس امام پاک نوں ڈکی رکھیا ہے، روکی رکھیا ہے۔ 7 نوں جدوں پانی بند کیتا، ایہہ وی بند کرن والیاں دے نال ہے۔ اور ایہہ وی پانی بند کرن والیاں چ۔ 8 نوں وی ادے یزید آلے، 9 محرم نوں وی یزید آلے۔ 10ویں آلے دن امام پاک دی تقریر سنی اے تے حضرت حر دا دل بدل گیا۔ اس آکھیا، میں بھئی انہاں یزیدیاں نال نہیں، میں اپنے مرشد حسین نال چلنا۔ بندہ عمر غلط دی لنگھا بہوے تے جے آخری زندگی وچ وی بندے نوں سمجھ آ جائے تے سائیاں دے در تے کھلے نا۔ اس ویلے انہیں جناب او ادھلا پاسا چھڈیا یزید آلا تے حضرت حسین کول آیا۔ ہن جیہڑیاں یزید نال نمازاں پڑھدا رہیا، انہاں نوں گندے ہو؟ آیا ہے، سائیاں دے قدماں تے ہتھ رکھیا تے آکھیا، سوہنیا معافیاں دے۔ حسین بادشاہ نے چا کے سینے نال لایا ہے، فرمایا، جا جنتی۔ بھلے آؤ، جے نواسے اک واری سینے نال لا کے دے لئیے تے نانا نہیں دے سکدا؟ تو گل دی سمجھ رلی ہے کہ کوئی نہیں رلی؟ بھئی نواسا حسین اک واری حر نوں سینے نال لایا تے نمازاں دا حساب کوئی نہیں، عملاں دا حساب کوئی نہیں، حر سدھا جنت جائے۔ تے نانے دے نال کیوں حساب کردے ہو؟ او وی یار دا صدقہ، سدھے جنتی نے سارے ہی۔ عزیزانِ من، میرا حسین اتنا عظیم ہے، جیہڑا اینا لڑ کے وی قدماں تے آ جائے، مرشد اسے ویلے جنت عطا کر چھڈدے نے۔ فیر میرا وجدان آہندا ہے، حضرت حر وی آہندے ہون گے، اگے یزید نال آں، ہن میرا رہنما حسین ہے، میرا بادشاہ حسین ہے۔ حسین دی بادشاہی اے وے۔ جس لے حضرت حر یزید نال آئے، اس لے انہاں نوں بھائی محل ملے ہون گے، دنیا دے زمین ملے ہووے گی، دنیا دی کھجوراں دے باغ ملے ہون گے تے دنیا دے حکومت ملے ہووے گی تے دنیا دے۔ لیکن جدوں حضرت حر یزید توں چھڈ کے حسین کول آئے نے، حسین پہلی واری جنت چ محل دے چھڈیا ہے۔ تاں بھائیا، جیہڑا خیرات جنت دیوے، او بادشاہ حسین ہے، میرا رہنما حسین ہے۔ ہاں جی، الحمدللہ رب العالمین، میرا ایمان اور میرا عقیدہ ہے، دارین کا سلطان حسین بن علی ہے، اک بولتا قرآن حسین بن علی ہے۔ اور یہ سچ ہے کہ اسلام کی پہچان ہے کلمہ، کلمے کا نگہبان حسین ابن علی ہے۔ نہ پوچھیے کہ کیا حسین ہے، میرا بادشاہ حسین ہے۔ کرم کی انتہا حسین ہے۔ جیویں بھائیا، جیویں ناکے تے پولیس والے روک لین تو او بندہ ٹھو ٹھو آہندا ہے، او میں فلانے دا بندہ ہوں۔ او چھوٹو تعارف کر، میں فلانے چودھری دا بندہ ہوں، فلانے ایم پی اے، ایم این اے دا بندہ ہوں۔ اچھا بھائی، لنگھ جا۔ تسی بندے عالم نو، مفتی نو، سادہ جیہے بندے ہو، مینوں ایہہ دسو، اونج جے کسے پل صراط تے آکھیا میں فلانے چودھری دا بندہ ہاں، بولے نہ ہو، تے لنگھن دینا نہیں؟ بھئی پل صراط تے بندہ آکھے فرشتیاں نوں، مینوں لنگھ جان دیو، میں فلانے بندے نوں ووٹ دیندا رہیا۔ اوتھے نہ چلنا ای تے نہ سیداں دا چلنا ای۔ اوتھے نہ چلنا ای تے آمنہ دے لال دا چلنا ای۔ اوتھے نہ چلنا ای تے حضور دی آل دا چلنا ای۔ عزیزانِ من، اگر یاد رہ جائی تے قبر تے حشر چ آکھیں، میرا بادشاہ حسین ہے، میرا رہنما حسین ہے۔ سر داد نہ داد، دست در دست یزید، حقا کہ بینار لا الہ است حسین، نہ پوچھیے کہ کیا حسین۔ میرا بادشاہ حسین ہے۔ عزیزانِ ذی وقار، سارے جگت کا گرو حسین ہے، ایسا ہور نہ ہو، ایسی مرنی مر گیا، دوجا مرے نہ کو۔ حسین دنیا توں وی انج گیا ہے کہ کوئی مائی دا لال انج دی موت نہیں آ سکدی جیویں دی مرشد حسین سجدے دے عالمِ شہادت پائی ہے۔ اے عزیزو، اے ساتھیو، یاد رکھنا، جدوں اسی ایہہ آہنے آں نا کہ میرا مرشد حسین میرا رہبر ہے، میرا رہنما ہے، تو ایہدا مطلب ایہہ نہیں کہ حضور نوں چھڈ کے، نہیں، یزید دے مقابلے چ اسی حسینی ہاں۔ یزیدی سنی نہیں، حسینی سنی ہاں۔ یزید نال نہیں ہوں جی، ساڈے لیڈر رہنما میرے پاک محمد پاک سرکار نیں۔ حسین بادشاہ عکس نیں حضور دی، صورت دا تے سیرت دا۔ عکسِ مصطفیٰ، شبیہِ مصطفیٰ، صورت اور سیرت وچ مثلِ مصطفیٰ اگر شخصیت ہے تو مرشد حسین بادشاہ تے حسن پاک سرکار۔ بھائیا، نرا بندے اج کل نا بڑا دور ہے، میں تے بڑا سدھا جیہا، شکر ہے زیادہ پڑھے ہی نہیں۔ ہاں جی، جیہڑے باہلے پڑھ جاندے نیں، اوہ نیم پاگل جیہے ہو جاندے۔ یقین کرو، رولیاں پے جاندے۔ انہاں دا دماغی توازن ہی اپنی تھاں تے نہیں رہندا، خشکی ہو جاندی ہے دماغ وچ۔ اوئے، علم دے نال نال محبت تے مودت وی ضروری ہے، عشق وی ضروری ہے۔ علم وی ہووے، عشق وی ہووے، بھائیا، پھر بیڑا پار لگدا ہے۔ حضرت سلطان باہو رحمت اللہ علیہ دی گل سناندا ہوناں۔ سائیں فرماندے نیں، جے کر دین علم وچ ہوندا، جے کر دین علم وچ ہوندا، سر نیزے کیوں چڑھدے؟ ہو 18,000 جوان لوایا تے اگے حسین دے مردے۔ ہو اوہ جیہڑے 18,000 عالم مراد لیندے نیں، ایہدیاں مختلف شروحات نیں، پر اوہ جیہڑے 18,000 اگے کھلوتے آئے سن، جو 1400 سال پچھے پتہ ہے بھئی حسین رسول اللہ دے نواسے نیں، انہاں نوں کوئی نہ پتہ۔ گل سمجھو نا بھئی، اسی جو ہن 15 صدیاں بعد پئے پیدا ہونے آں، تے سانوں حسین پاک دا پتہ ہے، تے اوہ جیہڑے سامنے حسین نوں ویہندے پئے کربلا چ، انہاں نوں کوئی نہ پتہ، مڑ وی حیا نہ آئی تے رسول اللہ دی آل دے قاتل بن گئے، رسول اللہ دی آل دے شہید کرن والے بن گئے۔ اور آلِ رسول نوں شہید کیتا۔ ایہہ معرفت ہر کسے نہ اودوں حاصل آہی تے نہ ہن حاصل۔ میری گل دا وزن کرو، میں کی آکھیا ہے، عطاری صاحب؟ آلِ رسول دی معرفت ہر دور وچ بندیاں ساریاں نوں حاصل نہیں رہی۔ جنہاں شہید کیتا، انہاں نوں لگدا بھئی حسین سدھے راہ تے نہیں۔ العیاذ باللہ تعالیٰ، اوہ سمجھدے آ بھئی یزید سچا ہے۔ معرفت آلِ محمد نہ آ سکی۔ تے کجھ وچ ایسے پلید وی آئے جیہڑے جاندے آئے بھئی جیہدے نال اسی آئے آں، ایہہ جھوٹا ہے تے اوہ حسین ہے تے ہے سچا، لیکن دنیا دے لالچ نے پٹی بنھ چھڈی تے مڑ نال کھڑے رہے۔ تے کئیاں قسماں دے بندے۔ تے عالم جو آئے، 18,000 آئے، انہاں نوں چاہیدا نا بھئی مولا حسین نال ہوندے۔ بھائیا، ہر دور وچ یزید وی رہیا ہے، ہر دور وچ شمر وی رہیا ہے، ہر دور دے اندر ابن زیاد موجود ہوندا ہے اور ہر دور دے اندر حر وی ہوندے نیں، صہیب وی ہوندے نیں، وہب کلبی وی ہوندے نیں۔ ہر دور دے اندر بھائی صاحب حبیب ابن مظاہر وی ہوندے نیں، جیہڑے سیداں دے نال کھڑے ہوندے نیں، تے ہر دور وچ اوہ بندے ہوندے نیں جیہڑے انہاں دے مخالفت کردے نیں۔ جتنے جوگے ہون، مڑ کرنی تاں اونی ہوندی، جنے جوگے ہون۔ لیکن ہر دور دے اندر ساریاں بندیاں نوں ایہہ معرفت، اساں نام سنیا۔ اس دور وچ مولوی موجود نیں جیہڑے آہندے نیں یزید نوں کجھ نہ آکھو، اوہ بندہ صحیح ہے۔ آہ جیہڑے تسی میڈیا سندے ہو، تہانوں پتہ نہیں؟ تو بھائیا، ایہدا مطلب ہے جے ایہہ اس ویلے ہوندے تے انہاں اوہدے نال کھلونا۔ ایہہ ملوانے اس دور وچ ہوندے تے انہاں یزید دے نال کھلونا۔ انہاں آکھنا، شاہواں نوں سمجھاؤ، پچھاں بہہ جان، اس کم دا رولا کیوں پایا؟ تاں بابے باہو ورگے صوفیاء کہہ گئے نیں، جے کر دین علم وچ ہوندا تے سر نیزے کیوں چڑھدے۔ او 18,000 جو عالم آیا تے اگے حسین دے مردے۔ او جے کجھ کردے حیا نبی دا تے پانی بند نہ کردے۔ او کامل دین انہاں دا باہو، جیہڑے سر نذرانہ دھردے۔ او بھائی صاحب، ایہہ ہر دور وچ ہوندے۔ ہر سطح دے ذہنی طور تے بندے ہر دور وچ پائے جاندے نیں اور اپنا اپنا کریکٹر وکھا رہے نیں۔ میرے سجنو، میرے عزیزو، کربلا دیاں سیداں دا امتحان کربلا وچ ہویا ہے، لیکن سیداں توں میں قربان جاواں۔ بابے آہندے نیں، کربل نوں وسا چھڈیا، کربل دے امیراں نے۔ کربل نوں وسا چھڈیا، کربل دے، کربل نوں وسا چھڈیا، کربل نوں وسا چھڈیا، کربل دے امیراں نے۔ اسلام بچا چھڈیا، بی بی پاک زینب دے ویراں نے۔ اسلام بچا چھڈیا، سیداں دے ویراں نے۔ عزیزانِ ذی وقار، نو بھرا شہید ہوئے سیدہ پاک زینب دے۔ بھائی، کتنے بھرا شہید ہوئے بی بی جی دے؟ نو بھرا۔ اے ہک بھرا کسے بھین دا مر جائے رضائے الٰہی نال تے او کملی ہو جاندی۔ دسو، اے ہوندا ہے کہ نہیں ہوندا ساڈے گھراں وچ؟ جیندا ہک بھرا فوت ہو جائے، او مائی کملی ہو جاندی ہے۔ او کئی واری دم کرن لیا، آہندے نیں، "بھئی پھوک مارو، اے ہوش کوئی نہیں، اے کی ہویا ہے؟" او آہندے نیں، "ایہدا بھرا مر گیا جوان تے اینوں ہوش کوئی نہیں۔" بھائی جان، علی پاک دی دھی دے نو بھرا کربلا وچ ہکے دیہاڑے ذبح ہوئے نیں۔ ہائے ہائے۔ لیکن سجنو، میرے عزیزو، ساڈا رضائے الٰہی نال ہک مرے، نانکے آؤندے نیں، دادکے آؤندے نیں، سوہرے آؤندے نیں، پیکے آؤندے نیں۔ ہائے تنہائی علی دیاں شہزادیاں دی، نہ سوہرے کول نیں، نہ پیکے کول نیں، نہ نانکے کول نیں، نہ دادکے۔ کھیتی علی کی کٹ گئی، بستی اجڑ گئی، پردیس میں حسین سے زینب بچھڑ گئی۔ کربلا دے میدان چ علی دیاں دھیاں کلیاں رہ گئیاں نیں۔ عزیزانِ محترم، دو پتر شہید ہوئے نیں، نو بھرا، مڑ بھتریے اکبر پاک ورگے، قاسم پاک ورگے۔ کون قاسم؟ جیہڑے کربلا دے میدان چ آئے تو یزیدی فوجی وی ویکھ کے آہندے آئے، انج لگدا اے جیویں چن چڑھیا اے۔ اتنے بڑے بڑے شہزادے شہید ہو گئے۔ کیوں؟ اکو شرط سی، نانے دا دین رہ جائے، اوہدی آن رہ جائے، اوہدی شان رہ جائے، لٹی جائے بھاویں جوگ حسین دی اج، پر نانے دا زندہ اسلام رہ جائے۔ عزیزانِ ذی وقار، اتنیاں قربانیاں توں بعد اودوں چوتھی رات پیاسیاں، جملہ دل دی تختی تے نوٹ کرنا چاہیدا اے۔ علی پاک دی دھی نے مڑ وی شام دی نماز پڑھی اے۔ جدوں مصلے تے بیٹھیاں ہوئیاں نیں، اللہ اکبر کبیرا، چوتھی رات دی پیاس اے، کوئی کرماں والی عورت آئی اے، کہندی، السلام علیک یا اہل البیت۔ نبی دے گھر والیو، میں سلام پیش کرنی ہاں۔ فرمایا، توں کون ایں؟ بی بی بول کے آہندی اے، جی میں تہاڈے غلام حر دی بیوی ہاں۔ فرمایا، کیویں آئی ایں؟ آہندی اے، مینوں پانی ملیا، میں لے آئی ہاں۔ فرمایا، اندر آ جا۔ سیدزادی نے پانی خود نہیں پیتا، پیالہ پھڑ لیا اے، پانی لے کے بھجی شہزادی پاک علی دی دھی۔ عزیزو، میرے سجنو، اپنے بیمار بھتیجے کول آئیاں نیں، میرا زین العابدین بیٹا اٹھ، پانی پی لے، تیری پھپھی نوں پانی ملیا اے۔ شہزادے فرماندے نیں، پھپھی جی، تسی کیوں نہیں پیندے؟ اج کل لوگ ہر کوئی دوجیاں کولوں کھان دا، دوجیاں کولوں لٹن دا پروگرام بنائی بیٹھا ہوندا اے، لیکن آلِ نبی دا درس کی اے؟ چوتھی رات دی پیاس اے، فرماندیاں نیں، بھتیجا پی لوے۔ حضرت زین العابدین فرماندے نیں، پھپھی، تسی کیوں نہیں پیتا؟ فرمایا، میرے بابا علی فرماندے آئے، بھیناں نکیاں نوں دئی دا اے۔ حسین دے پتر نے پانی دا پیالہ لے لیا اے، ہولی ہولی ٹر پئے نیں، پچھے پچھے بی بی زینب ٹریاں نیں۔ جدوں اوتھے آئے جتھے کربلا دے شہیداں دے بچے بیٹھے آئے، زین العابدین فرماندے نیں، میری بھین سکینہ۔ بول کے عرض کردیاں نیں، جی ویرا، حکم ہووے۔ فرمایا، تیرے بھرا نوں پانی ملیا اے، اٹھ پی لے۔ بی بی پاک دا بھرا فرماندا اے، بھین، تسی کیوں نہیں پیندے؟ فرمایا، میرے دادا علی فرماندے آئے، بھیناں نکیاں نوں دئی دا اے، توں نکی جی ہویوں۔ شہزادی وی علی دی پوتری آئی، پانی دا پیالہ لے لیا اے۔ کوئی جیہڑا سمجھ سکے، جنہوں درد محسوس ہووے، بھائی گل انہاں واسطے ہوندی اے۔ شہزادی پیالہ پھڑ لیا اے تے کربلا وچ کلی قبر حسین بنائی اے، اس قبر ول ٹر پئیاں نیں۔ اس ویلے پاک زین العابدین فرماندے نیں، نی بھین، پانی پیتا نہیں او، لے کے کدے ٹر پئی ایں؟ فرمایا، بھرا آپے تے آہندے ہو، پہلاں نکیاں دا حق ہوندا اے، فتویٰ دادے علی دا اے۔ میرا ویر اصغر نکا وی اے، پیاسا دنیا توں گیا اے، میں بھین اپنے بھرا نوں پانی دین جا رہی۔ آ سید نیں بھائی، انج دا سیداں دا طریقہ اے۔ تاں نے انہاں سید ہون دا حق ادا کر دتا اے۔ جس نے حق کربلا میں ادا کر دیا، گھر کا گھر سب سپرد خدا کر دیا، اپنے نانا کا وعدہ وفا کر دیا، اس حسین ابن حیدر پہ۔ الحمد لله رب العالمين.